وے شکر آ وے اچھو آ گیا، گھنٹے دا نکھتا میرے ول ای ویکھی جان ڈیا سی۔ آ ایہنوں ملو، ایہہ ہے جی وزیر ڈالر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لگدا نواں نواں مسلمان ہویا۔ وے چپ کر وے، کتے سندا ای۔ میں سن لیا بیٹے۔ تے فیر اسی کی کریے؟ اچھو، ایہنوں ذرا کو دھیان نال ای ملیں، ایہہ لازمی اپنے کولوں کوئی نہ کوئی پٹھا کم کرائے گا، ایڈے چنگے نہیں ہوندے ایہہ۔ میں تے کہندا واں توں آ سلام لے لئی آ تے اچھو ہن نکلن دی کر۔ او رک رک گلابو، بہہ یار اچھو، ایتھے بہہ توں۔ کوئی نہیں، تیرے پچھے نیانے رون ڈئے، اک نکی جیہی گل آ یار، نکا جیہا مسئلہ وا، اوہ آپاں حل کرنا ہن بہہ کے۔ شکلوں ویسے مینوں توں ذرا وی چنگا نہیں لگا چاچا ڈالر۔ بیٹے، شکلاں دے وچ کی رکھیا وا، ویسے وی میرا ویاہ ہو گیا۔ اچھا چھڈو یار ساریاں گلاں نوں۔ گل ایہہ آ کہ تھوڑے جیہے مزدور آ یار، اوہ کرن ڈئے آ احتجاج سرکاری ادارے دے سامنے۔ اوہ کہندے آ جی تسی ساڈی ریڈ لائن نوں گرفتار کر لیا۔ اچھا چھڈو، ایہہ ساریاں گلاں تہاڈے سمجھ آؤن والیاں نہیں۔ توں بس اوتھے جا کے دو تن مزدوراں دے چپیڑاں مار دئیں۔ تہاڈی گندی سیاست چ میں نہیں آؤندا۔ بیٹے، پیسیاں دی نہر چ چھال مروا دوں تیری میں۔ اچھا جے ایہہ گل آ تے فیر اچھو دے ہن کارنامے ویکھیں توں۔ اچھو بیٹے، اوتھے تے بڑیاں پھڑاں مار آیا توں، ہن کی کرنا کی اے یار؟ اچھا چلو، اک آئیڈیا آیا۔ تیجے حلوائی نے کیہڑے دن کم آؤنا، اوہدے کول جا کے آپاں کپڑے لینے مزدوراں والے تے مزدوراں دے وچ جا کے اپنا وی احتجاج ریکارڈ کرا دینے، کتے کنا کم آ۔ لے وی آ گئی آ تیجے حلوائی دی دکان، ایتھوں ہن بدلیے آپاں کپڑے۔ چل وی اچھو بیٹے، بھولیاں پنچھیاں دے وچ جا کے ذرا کو رل جا تے اوہناں نوں دس وی احتجاج ہوندا کداں آ۔ وے مر گیا، توں میری تھوم دا پتہ کر۔ بی بی، آلا دوالا دیکھ کے لنگھی دا ہوندا، کتے اچھو تے نہیں آ رہیا۔ لے بیٹے، ہن جو کچھ ہونا اوہدے ذمہ دار تسی آ۔ سانوں نہیں پتہ، ساڈی ریڈ لائن نوں آزاد کرو۔ آہو وی آہو، آزاد کرو، آزاد کرو۔ آ رک جا بیٹے، اگلے ہن چنگی طرح ریڈ کر کے آزاد کرن گے، توں آہ چک بس۔ کم ودھ گیا اے، گیٹ کھول دے شفیق احمد۔ لے وی اچھو، ایسے چیز دا تے انتظار کرن ڈیا سی، ہن ہوئے گا صحیح احتجاج۔ او پراں دفع ہووو، تسی تے ایداں چمبڑ گئے آ وی جیویں نادرا آلیاں دی گڈی آئی ہوندی آ تے اوہناں نوں عوام چمبڑدی آ۔ لو جی، ایتھے کرے گا اچھو اپنا کم تے ناں لگ جائے گا غریباں احتجاج کرن آلیاں دا۔ لو جی، ہن ہویا ای مسالہ پورا دیگ دے وچ۔ غلط کر رہیا اچھو۔ او جاؤ یار، جان چھڈ دیو، تسی تاں ایداں چمبڑ گئے وی جیویں میں تہاڈیاں کمیٹیاں کھادیاں ہوندیاں۔ بس آ تھوڑی جیہی نمک مرچ گھٹ وا احتجاج دے وچ، اوہ میں پا لواں تے فیر اچھو دا کم ہو جانا، نبڑ جانا۔ لو جی، پے گئی اے نمک مرچ پوری۔ روندے سی احتجاج کرن نوں، ہن پتہ لگا احتجاج کداں ہوندا۔ لے وی اچھو، 1000 روپیہ آ گیا وزیر ڈالر دی طرفوں، ہن جا کے شہباز موبائلاں آلے کولوں فلماں کرا لئیے موبائل۔